حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا لوگو جیڑا بندہ کسے دی بیٹی یا کسے دی بہن دے نال غلط کردا ہے فرمایا اونی دیر تک وہ مرے گا نہیں جنی دیر تک اپنے گھر دے وچ اپنی بیٹی یا اپنی بہن دے نال اس طرح ہوندا ویکھ نہیں لبے گا۔ اے مولا علی پاک دا فرمان ہے، اے بات اپنے ذہن دے اندر رکھ کے زندگی گزارو۔ اگر کسے دی بیٹی ہے تو انہوں اپنی بیٹی سمجھ تاکہ تیری بیٹی دی عزت محفوظ رہے، اگر کسے دی بہن ہے تو انہوں اپنی بہن سمجھ تاکہ تیری بہن دی عزت محفوظ رہے۔ اے تے رب دا قرآن للکار کے بیان کردہ پیا، الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات، فرمایا غلط عورتاں واسطے غلط مرد نے اور پیڑیاں عورتاں واسطے پیڑے مرد نے، اور فرمایا طیبات للطیبین والطیبون للطیبات، فرمایا پاک مرداں واسطے پاک عورتاں اور پاک عورتاں واسطے اساں پاک مرد بھی پیدا فرمائے نے۔ الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات، غلط عورتاں واسطے غلط مرد اور غلط مرداں واسطے غلط عورتاں، نہ رب دا قرآن غلط نہ مدینے والے دا فرمان غلط ہو سکتا ہے۔ جدو قرآن بیان کرتا ہے پھر انہوں اپنے ذہن دے اندر رکھو، اگر غلط ہوواں گے تو ساڈے واسطے غلط عورتاں ہون گیاں، اگر صحیح ہوواں گے تو ساڈے واسطے بھی صحیح عورتاں ہون گیاں۔ میری دعا ہے اللہ تعالیٰ دی ذات بابرکات ہر ایک دی بیٹی بہن ماں بیوی دی عزت نو میرا مالک سلامت رکھے۔